بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، انسان زندگی وچ بڑے سفر کردا ہے۔ کدی اوہ اپنیاں خواہشاں پوریاں کرن لئی اوہناں تھاواں اتے جاندا ہے جتھے قدرت دے شاہکار تے فطرت دے رنگین نظارے ہوندے نیں۔ کدی محبتاں دے گیت گاؤن لئی کسے اجیہی ندی دا کنارا اپنا ٹھکانا بنا لیندا ہے جتھے دنیا جہان دے رولے گولے بہت پچھے رہ جاندے نیں۔ کدی اوہدا سفر کعبے تے کاشی ول ہوندا ہے، کدی اوہ ننکانے تے کدی پاک پتناں ول جاندا ہے۔ ایہہ سفر نہ ہون تے انسان دا اندر جنگالیا جاندا ہے۔ اوہدی روح وچ اوہ چس ہی نہیں رہندی جیہڑی اوہنوں آدمی توں انسان بناؤندی ہے۔ ون سونے لوکاں نال ملنا، وچار سانجھے کرنے، اوہناں دیاں ریتلاں تے رسم و رواج ویکھنے انسان دی ایہہ مڈھوں عادت رہی ہے۔ زمانہ قدیم وچ لوک ست سمندراں دا سفر کر کے ان ڈٹھی دنیا ویکھن جاندے سن۔ کجھ بہت کجھ حاصل کر لیندے سن تے کجھ دا سفر رائیگانی توں علاوہ کجھ نہیں سی ہوندا۔ مطلب ایہہ کہ سفر در سفر ہی زندگی دا دوجا ناں ہے۔ جے تسی سفر نہیں کیتا تے فیر سمجھ لوو تسی دنیا تے آئے گئے اک برابر۔ بیلیو، جے ایہہ سفر عشق دی ریاضت ہو جائے تے فیر تسی سوچ ہی نہیں سکدے کہ لذتاں دا کی عروج ہوندا ہے۔ جے کر ایہہ سفر تخت ہزارے توں جھنگ دا ہووے یا کن پڑوا کے ٹلہ جوگیاں دے بال ناتھ توں جوگ لے کے در در دی خاک چھانن والا ہووے تے فیر لذتاں دا بیان کرنا، اوہنوں اکھراں وچ لکھنا یا فیر بول کے دسنا ممکن نہیں ہوندا۔ تسی ویکھ رہے ہووو گے کہ اج میں وی اک سفر دی تیاری کر کے بیٹھا ہویا۔ میرا ایہہ سفر دنیاوی نہیں، ایہدا مقصد کوئی لالچ یا شہرت نہیں، بلکہ ایہہ اوہ سفر ہے جیہڑا رانجھے نے تخت ہزاریوں جھنگ والا کیتا سی۔ اوس عشق دا سفر جیہنے مجاز دی گل کر کے حقیقت دیاں لذتاں چکھا چھڈیاں۔ بلھے شاہ دی کملی دا سفر، جیہڑی تھیا تھیا کردی عنایت شاہ دے ویہڑے اپنی شاہی بھل کے ارائیں ہو گئی۔ ایہہ سفر میری کل حیاتی دا حاصل ہے۔ ایہہ اوس منزل ول سفر ہے جس ول میں اوس دن ٹرنا شروع کیتا جد میرے کنیں پہلی واری ایہہ طعنہ پیا کہ پنجابی وی کوئی بولی ہے۔ جد مینوں کسے آکھیا کہ ایہہ بولی اخبار یا صحافت دی نہیں۔ جد مینوں کسے طنز کیتا کہ پنجابی وچ تاں وڈا ادب تخلیق ہی نہیں ہو سکدا۔ جد مینوں کسے طعنہ ماریا کہ ویکھاں گا جدوں پنجابی لوکائی دی بولی بنے گی۔ میں ایہہ سفر اپنے عشق دی منزل ول کر رہیا ہاں۔ اج لاہور توں اسی اسلام آباد ول روانہ ہو رہے ہاں۔ برخوردار بلال مدثر بٹ تے علی بابر بٹ مینوں رخصت کرن جا رہے نیں، جد کہ زاہد حسن میرے نال مانچسٹر جان گے۔ بیلیو، دوجی عالمی پنجابی سانجھ کانفرنس ساڈی منزل ہے۔ ویر صابر رضا، منصور آفاق، بھین رضیہ چوہدری تے عمیر منظور ساڈی اڈیک کر رہے نیں۔ اوہدے نال نال اوہ ہزاراں پنجابی جیہڑے وکھو وکھ ملکاں توں اس کانفرنس وچ رلتے ہون آ رہے نیں، اوہناں نوں وی بڑی تانگھ ہے کہ کدوں اسی مانچسٹر اپڑیے تے صدیاں دے وچھوڑے گل لگ کے محبتاں چ بدل دئیے۔ اسی کجھ دیر بعد اسلام آباد ول روانہ ہو جاواں گے۔ 5 گھنٹے دا سفر انج لگ رہیا ہے جیویں صدیاں دا سفر ہووے۔ فیر جہاز راہیں جیہڑے 8 گھنٹے خرچ ہونے نیں، انج لگدا ہے جیویں اوہ ست اٹھ جنم ہون۔ من پنچھی بے چین چاہندا ہے کہ اوہ اکھ میٹے تے مانچسٹر آ جائے، سجناں دی بیٹھک ہووے تے دیس پنجاب دیاں گلاں ہون، عالمی پنجابی سانجھ کانفرنس دا ماحول ہووے تے سوجھواناں دے ڈیرے ہون، گیت، ٹپے، ماہیے تے بھنگڑے ہون، دیسی کھانے، کھابے تے متر پیارے رج رج دیس پنجاب دا ناں چتارن والے۔ سو سجنو، سائنس نے بڑی ترقی کر لئی ہے، پر ہالے کوئی اجیہی شے تیار نہیں ہو سکی جس ٹائم مشین وچ بہہ کے اسی تہاڈے کول اک لمحے چ اپڑیے۔ سو ایہہ سفر مجبوری ہے، ویلا وی لگے گا، پر منزل دور نہیں۔ جتھے اینے دن بیت گئے، اوتھے چند گھڑیاں تے گھنٹے وی لنگھ ہی جان گے۔ اخیر اتے مانچسٹر وسن والے اوہناں متر پیاریاں اگے گزارش ہے جیہڑے پنجابی کانفرنس دا آہر کر رہے نیں، انتظامات ویکھ رہے نیں تے پروہنیاں نوں جی آیاں نوں آکھ رہے نیں، اوہ سب رل مل کے ہر ممکن حد تیکر انتظامات مکمل کر لین۔ پروہنیاں جتھے رہنا ہے، لنگر پانی کرنا ہے تے ہور معاملات، اوہناں وچ کوئی کوتاہی نہیں ہونی چاہیدی۔ ایہہ کانفرنس پنجابی تحریک دا نواں رخ متعین کرے گی۔ اوہ راہ دسے گی جس راہ دی منزل پنجابی دا بول بالا ہے، جتھے دنیا بھر وچ وسدے سبھے پنجابی اک نقطے اتے اکٹھے ہو کے اک آواز وچ اپنے حقاں تے بولی دی گل کرن گے۔ دوجی عالمی پنجابی سانجھ کانفرنس اک اجیہا میل دا پتھر ثابت ہووے گی جیہڑی ساڈیاں منزلاں دا فیصلہ کرے گی۔ سو بیلیو، امید اے تہانوں وی ملنے دی تانگھ اونج ای ہووے گی جیویں میرے دل وچ بھانبڑ بل رہیا اے۔ تسیں وی اونی ای بے چین ہووو گے جنی بے چینی مینوں اے۔ سو بیلیو، دعا کرو خیر خیریت نال ایہہ سفر کٹ جائے، تہاڈے نال بھرویں ملاقات ہوئے گی۔ رج کے دل دیاں گلاں کریے تے مستقبل دے منصوبے بنائیے۔ ہن اجازت دیو، منڈے اڈیک رہے نیں۔ اسلام آباد والا سفر اے تے تہانوں ملنے دی آس وی۔ اجازت دیو، رب راکھا۔